میرے آقا نے پوچھا اسرائیل آدم تو گھن کے قیامت تک روحاں کڑھے سے کڑھیندا امدی کڑیاں ہینی کڑھے سے بھی صحیح اسرائیل دس کڑھیں روح کڑھن ویلے تے کو ترس آئے تے کوئی رحم آئے روح کڑھن ویلے میرے آقا نو جواب دیتا اسرائیل نے آقا کہ میں کو کڑھیں ترس نہیں آیا دو موقع جھیان میں کو وڈا ترس آئے فرمایا اسرائیل کیڑے کیڑے آقا ایک موقع ہا سمندری جہاز ہا سمندر اچ سفر کرینا ویندا ہا اچانک سمندری طوفان آگے جیویں طوفان آئے جہاز پھڑکے تھی گئے ٹوٹے تھی گئے میں کو جیویں حکم امدا گے میں روحاں کڑھیندا گیا جیویں حکم امدا گے میں روحاں کڑھیندا گیا آقا ایک ویلا انج آئے روحاں کڑھیندا ودا ہم میں ڈٹھے دو پھٹے سمندر ہوں جہاز دے آپس وچ ملے پن انہاں پھٹیاں دے اوتے ایک ماں ہے حمل دے نال ہے حمل دے نال ہے اٹھے دی ولادت تھئیے سمندر دے وچ اٹھیں دو پھٹیاں دے اوتے بچے دی پیدائش تھئیے میں کو حکم آگے اسرائیل اے بال اپنی ماں دا کھیر دا ایک قطرہ نہ پیوے ان دی ماں دی روح کٹ دے آقا میں کو وڈا ترس آئے بال کو ایک کھیر دا قطرہ تا نصیب تھی ویا پر رحم تا کرے نہ رہیاں ترس آئے لیکن میں کو حکم الہی جو ہاں روح کڑھنی ہے میں ایک منٹ اتے تلے نہیں کیتا میں روح کڑھی آقا ترس وڈا آئے فرمایا اسرائیل دوجھا ویلا کیڑا آقا دوجھا ویلا اوہا ایک بادشاہ دنیا دے ہوتے اعلان کیتے میں کو اللہ دی جنت دی لوڑ نہیں اپنی جنت بڑھوے سا اللہ دی جنت دی ضرورت کیا نہیں دنیا تے اپنی جنت بڑھوے سا وہ جنت بڑھوئیے جنت بن گئیے دنیا دے ہوتے باغات لاتن جی میں جنت ذکر امدے ان نہران جاری کیتن ان میوے پھل ہر قسم دا ان خرچہ کیتے جڑے ویلے وزیر مشیر آتے خبر دیتی ہے بادشاہ سلامت جنت دا حکم دیتا ہوئے بن گئیے اور دیکھو جڑے ویلے آئے دیکھن شداد بادشاہ جنہیں 70 اٹھ خزانے دیا چابیاں چاہے دیاں او بادشاہ اللہ نے مال جو دیتے اللہ نال مقابلے کر بیٹھے جڑے ویلے آئے جنت کو دیکھن اللہ دی طرف حکم آگے اسرائیل ایک پیر اندر ہوئیس ایک باہر ہوئیس دیکھ ہی نہ سکے تھی روح کٹ گئے آقا وڈے خرچے ہوں کیتے ہن بڑے لکھاں کروڑاں ارباں روپے دے خرچے ہوں کیتے ہن دیکھن نصیب نہیں سی تھیا میں کو ترس وڈا ہے جو دیکھ تک ہنے آ پر دیکھن نصیب نہیں تھیا اج توں بھراویں دا حق کھا رشتہ داریں دا حق کھاتے ابے دا حق کھاتے اماں دا حق کھاتے کیا کوشش کے میں جناب بنگلہ بڑھے ویساں سودی کاروبار کرتے لوگ آدن پیسے اوسن تے بنگلہ بڑھے ویساں جائیں واسطے تے حرام کھا دے جائیں بنگلے واسطے تے مال کٹھا کیتے تے کو پتہ دیکھانی نصیب تھیندے یا نہیں تھیندا دیکھانی نصیب تھیندے یا نہیں تھیندا آقا ترس وڈا ہے پر کل نفس ذائقۃ الموت ان دا حکم جو پورا تھی گے لا یستقدمون ولا یستأخرون نہ ایک منٹ اتے تھی سی نہ تلے تھی سی پورے وقت تے میں روح کڈیے میں کو ترس آئے سرکار نے فرمایا اسرائیل جاندا ہمیں او جڑا بال سمندر چھوڑتے آیا ہمیں او بال کون ہا جے کو چھوڑتے ہیں سمندر جندی اماں دی روح کڈی آوی او بال کون ہا تے اے بادشاہ جندی روح کڈی اے کون ہے آقا نہیں پتا فرمایا جے کو سمندر چھوڑتے آیا ہمیں او بال جڑا ہائی او بال وڈا تھے او کو کہیں کڈھے او تو سمندر چوں او وڈا تھے وڈا تھی من تو بعد اے بادشاہ او بال ای جے کو سمندر چھوڑ آیا اے بادشاہ او بال ای جے کو سمندر چھوڑتے آیا ہمیں مفسرین نے حدیث کی تفسیر کی تھی لوگوں جے کو اماں دے کھیر دا قطرہ نصیب نہیں تھیا خدا نال مقابلے کی تھی بیٹھے جے کو اماں دے کھیر دا ایک قطرہ نصیب نہیں تھیا وہ اللہ نال مقابلے کرے نہ پہ جے کو کھیر دا قطرہ نصیب تھے کوئی پیر فرید بن گئے کوئی باہو سلطان بن گئے کوئی با یزید بن گئے کوئی وقت دا کلندر بن گئے کوئی کتب بن گئے کوئی غوث بن گئے جے کو اماں دا کھیر نصیب تھے زمانے دے ہوتے اللہ نے کو اعلیٰ مقام عطا کی تھے
معلوم ہوندے انسان دے اعلی کردار دے اندر، انسان دے اعلی وقار دے اندر اگر کمال ہے تو اماں دے کھیر دا کمال ہے، اماں دے کھیر دی طاقت ہے، ولد تو بھی کھیر دا حق ادا کیتا کر، والدین دا دل نہ دکھایا کر، اماں ابے دا دل نہ دکھایا کر۔ میں عرض پہ